علیہ وسلم دے سینے پاک تے نازل ہونے والا قرآن نوجوانوں توجہ فرما دے جایا جے نبی پاک دا دیوانہ اپنی آپ بیتی سنا رہے آئے ایک وقت ایسا آیا ہے اے مکے دے اندر بیت اللہ دے خداواں نعوذ باللہ اپنے بنائے ہوئے بتاں تے پیرے لگان دی ڈیوٹی آ گئی لیکن کائنات دے لوگو اللہ پاک جدوں دل دی دنیا بدل کر کے رکھ دے وے اللہ تے کن کہندا ہے اللہ گل بنا کے رکھ چھوڑ دائے میرے پاک پیغمبر دا دیوانہ بن جانے والا ڈیوٹیاں لگ گئیاں پیرے لگ گئے بتاں دے او کاندے خدا نے جنہ دیاں رکھوالیاں بھی کرنیاں پین میں تے الہ اونوں مننا وا جڑا پوری کائنات دا خیال رکھن والا پوری کائنات دا نظام چلان والا پوری کائنات نو بنان والا کائنات دے لوگو حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اس طرح بیت اللہ دے غلاف دے اندر چھپ گیا ویکھیا کہ سونے مکڑے والا پیارے چہرے والا سونی صورت والا اس طرح بیت اللہ دے سامنے آیا ہے تے نماز شروع کر چھوڑی ہے حضرات میرے پاک پیغمبر نے قرآن دیاں تلاوتاں شروع کر چڑیاں نے تلاوت میرے پاک پیغمبر فرما رہے نے تے حضرت عمر اس طرح چھپ چھپا کے اپنی آپ بیتی سنائی جا رہے نے میرے پاک پیغمبر نے قرآن پڑھنا شروع کر جھڑیا اور اس مقام تے پہنچے نے خذوہ فغلو ثم فی سلسلۃ زرعها 70 ذراعا فاسلکوہ میرے پاک پیغمبر نے قرآن دا اس مقام نو پڑھیا ہے اینو پکڑ لو تے پکڑ کر کے سنگلاں دے اندر جکڑ دے آنا حضرت عمر فرماندے نے مینوں انج محسوس ہویا ہے جویں اینو پتہ چل چکیا ہے نعوذ باللہ کہن لگے نے مینوں انج محسوس ہوندا ہے اے جویں کوئی کاہن جادوگر ہر چیز دا پتہ رکھن والا اینو معلوم ہے کہ بیت اللہ دے غلاف دے اندر ایک بندہ چھپیا ہویا ہے ہائے اللہ میں قربان جاواں کائنات دے لوگ میرے پاک پیغمبر نے قرآن دے اگلے مقام نو پڑھیا انہو لقول رسول کریم اے تے بڑے کریم رسول دیاں باتاں نے کائنات دے لوگ حضرت عمر پاک فرماندے نے اے سارا ہی جاندا جا رہے سارا ہی معلوم ہے سارا ہی پتہ ہے میرے پاک پیغمبر نے اگلی آیت مبارکہ وما ہوا بقول شاعر قلیلا ما تؤمنون میرے حضرت عمر پاک نے پڑھیا یہ کسے شاعر دا کلام نہیں ہے کسے کاہن دا کلام نہیں ہے تنزیل من رب العالمین اے تے دونا جہانہ دے رب دا دونا جہانہ نو پالن والے الہ تے خدا دا کلام ہے اے اللہ میں قربان جاواں کائنات دے لوگ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح قرآن دیاں چڑیاں لگائی جاندے نے حضرت عمر سوچ دے اندر پہ گئے فرماندے نے ہمیشہ اسلام دے خلاف پراپو گنڈے کرنے والا حضرت عمر پاک فرماندے نے اور کائنات دے لوگ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے یاراں تے وفاداراں تے کافراں نے ظلم دی انتہا کر چھوڑی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس طرح بیت اللہ دے غلاف نو پکڑ کر کے اللہ دے کولوں دعاواں کر چھوڑیاں نے صحیح بخاری دے اندر حدیث پاک میرے پاک پیغمبر نے فرمایا ہے اللہم اعز الاسلام بعمر بن الخطاب اللہ سونیا اسلام نو عزت عطا فرما دے عمر بن خطاب دی وجہ کر کے یا عمر بن ہشام دی وجہ کر کے اللہ پاک نے دعاواں قبول کر لیاں اور کائنات دے لوگو ایتھے جناب کافراں بے ایماناں دے 3 سردار سب تو وڈا ابو جہل دوسرے نمبر تے ابو سفیان پراپوگنڈے کرنے والے اور تیسرا کا
کافراں دا سردار اخنس بن شریک اے آپس دے اندر افواہاں پھیلاندے نے اے قرآن دی آواز نو دبایا جائے قرآن دی آواز نو مٹایا جائے لیکن کائنات دے لوگو دنیا دے اندر اسلام دے خلاف پراپوگنڈے کرنے والے بڑے بڑے دجالی قسم دے آئے نے لیکن اللہ دا اسلام پلا پھلا رہے گا انشاءاللہ قیامت دیاں دیواراں تک اللہ اسلام نو بھی غلبہ عطا فرمائے گا اسلام والیاں نو بھی عزت عطا فرمائے گا لیکن کائنات دے لوگو سیرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک نے دعاواں کیتیاں نے ہن دعاواں دی قبولیت دا ٹائم آ گیا انہاں نے آپس دے اندر آوازاں لگا چھوڑے آئے جڑا قرآن نو دبائے گا نعوذ باللہ سیدنا پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سر لے کے آئے گا ابو جہل کہندا ہے 100 اونٹ دیواں گا سونا تے چاندی انعام دے اندر دے چھوڑاں گا لیکن کائنات دے لوگ ادھر آوازیں لگ گئے نے تے باتاں خبراں عمر تک بھی پہنچ گئیاں نے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں ہمیشہ ایک کہندا سا مکے دی سرزمین تے میرے تو ود کے امیر کوئی نہ ہوئے میرے دل دے اندر بھی خیال آیا بلکہ مورخین لکھ دے نے انہوں نے حضرت عمر پاک دے دماغ دے اندر اے بات ڈال دیتی پورے مکے دی سرزمین تے اگر اے کوئی کام کر سکدے تے تو ہی کر سکنے کیونکہ تیرے تو کوئی بہادر کوئی نہیں ہر بندہ تیرے کو ترند ہے ہر بندہ تیرے کو ڈر دے لیکن کائنات دے لوگوں اندازہ لگانا تصور دی دنیا دے اندر جانا میرے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ